محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373، محمد عثمان 030061711415۔ اس واسطے کہ انہیں مرکز دے اندر امیر محترم دے بارے غلط زبان استعمال کیتی ہے اور صاف سیدھی بات ہے، اور امیر محترم نے انہوں خود کیا ہے، اور میں ناظم تبلیغ صاحب نے کیا، لیکن انہوں نے باوجود انہوں نے اشتہار چھاپیا۔ اس واسطے میں نہیں اعلان کر رہا ہوں بھائی گل سیدھی صاف ہے کہ میں مرکزی جمعیت اہل حدیث دا امیر ہاں، میری ذمہ داری مرکزی جمعیت اہل حدیث دے چوکیدار دیے۔ چوکیدار او چوکیدار ہے جیڑا اپنے مالک دے ہر حکم دا پابند ہوئے۔ میں مرکزی جمعیت اہل حدیث دے ہر حکم دا پابند ہاں، اس تو علاوہ میں کسے دا کوئی پابند نہیں۔ اس واسطے انشاءاللہ الرحمن مرکزی جمعیت اہل حدیث پاکستان کریا کریا، شہر شہر، نگر نگر مرکزی جمعیت اہل حدیث دے دستور منشور اور طریقے دے مطابق چلے دی۔ جو مرکزی جمعیت اہل حدیث دا خادم ہے، ملک منیر ہو دیاں جتیاں سیدھیاں کرنے لئی تیار ہے۔ بس کرو یار، او بس بھائی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ
صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، میں انشاءاللہ جس طرح محترم حضرت مولانا ملک منیر صاحب نے یہ فرمایا ہے کہ 12:15 بجے تک پروگرام ختم کرنا ہے، تو میں انشاءاللہ یہ کوشش کراں گا کہ 12:15 بجے تقریر مکا کے دعا شروع کر دیا تو چند منٹ دے اندر میں اس بات کا تذکرہ کرنا ہے کہ اسلام ایسا مذہب ہے کہ اس نے ہر ایک دا حق بیان کیتا ہے۔ کتے ماں باپ دے حقوق دا ذکر ہے، کتے خامد بیوی دے حق دا ذکر ہے، کتے اولاد دے حقوق دا ذکر ہے، کتے بیٹیاں دے حقوق دا ذکر ہے، کتے غلامہ مزدورہ دے حقوق دا ذکر ہے۔ تو میں اج دی مجلس دی اندر چند منٹ اندر اس بات دا تذکرہ کراں گا کہ اسلام نے اولاد دا حق ہی رکھیا ہے کہ اسلام دے اندر اپنی اولاد دے نال محبت کرنا، اپنی اولاد نال پیار کرنا، اپنی اولاد دے نال محبت دے نال پیش آنا میرے اور تواڈے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی اولاد نال محبت کر کے سانو دسیا، اپنے نواسیاں نال پاک پیغمبر علیہ السلام نے پیار کر کے سانو دکھایا۔ سب تو پہلی بات یہ ہے کہ اولاد ایک ایسی نعمت ہے، ہر انسان اس بات دا خواہش مند ہے کہ اللہ مینوں اولاد عطا فرمائے۔ اولاد ایک ایسی نعمت ہے، اس دی خواہش اللہ دے نبیہ نے بھی اپنے دل دے اندر رکھی ہے، اور سیالکوٹ دے باسیوں اے بھی ہر شخص دا ایمان ہونا چاہیے کہ اولاد صرف عطا کردہ ہے تو عرش والا خدا عطا کردہ ہے، اللہ تو علاوہ کوئی اولاد دین والا نہیں، رب تو علاوہ نہ کوئی بیٹے عطا کر سکتا ہے، اللہ تو سوا نہ کوئی بیٹیاں عطا کر سکتا ہے۔ اولاد اللہ عطا کرنی ہے، پھر انسان یہ بھی اپنا ایمان بنائے کہ جدوں اولاد عطا اللہ نے کرنی ہے اور اولاد منگنی بھی انسان نو اللہ کو لو چاہی دی ہے۔ جس مالک نے اولاد عطا کرنی ہے، جس مالک کو اولاد دا خزانہ ہے، اس مالک دے سامنے انسان اپنے دامن پھیلائے۔ ہاں اولاد دی ضرورت ہے، ہر جوڑے نو ہے، اولاد دی طلب تے ہر شخص اپنے دل دے اندر رکھدا ہے، لیکن ضرورت پہ جائے تو اپنے عقیدے دی بربادی نہ کرے۔ اولاد دی تھوڑ ہے تو کسے قبر تے جا کے اولاد نہ منگے، اولاد دی تھوڑ ہے کسے دربار تے جا کے اولاد نہ منگے، اولاد دی تھوڑ ہے تے کوئی غلط طریقہ اختیار نہ کرے، طریقہ او اختیار کرے جو انبیاء دا طریقہ ہے۔ دیکھو ضرورت پیش آئی ہے، اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نو بڑھے ہو گئے، اولاد دی ضرورت ہے، لیکن اجے تک اولاد دا چہرہ اللہ دے نبی نے نہیں دیکھیا۔ تے جناب ابراہیم علیہ السلام اپنے رب کو لو اولاد مانگ رہے، رب حبلی من الصالحین،
اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنے رب کو لو نیک اولاد مانگ رہے نے۔ اللہ پاک نے کی فرمایا ہے ربنا حب لنا ربنا حب لنا من ازواجنا وذریاتنا ربنا حب لنا من ازواجنا وذریاتنا۔ اللہ دے کولو انسان دعا کر دے اللہ مینوں نیک بیوی عطا کر دے، اللہ مینوں نیک اولاد دے کے میری اکھاں دی ٹھنڈک بنا دے۔ اولاد نیک ہووے اکھاں دی ٹھنڈک بن جاندی ہے۔ حضرات میں مختصر گل کرا، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اولاد نال محبت دا طریقہ دسے آئے۔ اسلام نے سانو سبق دے دیتا ہے لوگوں اولاد بڑی وڈی نعمت ہے، اولاد بڑا وڈا خزانہ ہے، اللہ اولاد عطا کر دیندا ہے۔ اس اولاد نال محبت کرنی چاہیے، اس اولاد نال پیار کرنا چاہیے۔ بچہ ہے تے بچے نال پیار کر۔ اللہ نے بیٹی عطا فرمائی ہے، اپنی بیٹی نال پیار تے شفقت نال زندگی گزاریا کر۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماتے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عادت مبارک ہوندی، او سیال کوٹ دے عباسیو اپنے نبی دی عادت ذرا غور کر، اپنے پیغمبر دے طریقے تے ذرا غور کر لے۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا انصاریاں نال بڑی محبت کر دے، انصاری صحابہ نال آقا بہت زیادہ پیار کر دے۔ اللہ دے نبی انصار قبیلے دے کول چلے جاندے، حضرت انس فرماندے نے انج چھوٹے چھوٹے بچے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم وال دوڑ کے آ جاندے۔ میں صدقے جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں چھوٹے بچیاں نال آپ اگے ود کے مصافحہ کر دے۔ اللہ دے نبی بچیاں نال پیار کر دے، میرے آقا انہاں بچیاں نو سلام بولان دے۔ حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نا انہاں بچیاں دے سرا تے اپنا شفقت والا ہاتھ پھیر دیا کر دے۔ اللہ دے نبی نبوت والا ہاتھ نا انہاں بچیاں دے سر تے پھیریا کر دے۔ پتہ لگیا میرا نبی بچیاں نو سلام بھی کہندا ہے، میرے پیغمبر بچیاں دے سر تے شفقت والا ہاتھ بھی پھیر دے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا بچیاں دے چہریاں دے بوسے بھی لے لیا کر دے۔ ذرا انجدہ انداز تمہیں بنانا، آج مسجد دے اندر اگر کوئی چھوٹا جیا بچہ داخل ہو جائے، نمازی کور کے ویندہ ہے، بابا کور کے ویکھے گا اے بچے دا کی کام مسجد دے اندر آندہ، اور کملے آئے تیرا بچہ مسلمان دا بیٹا آیا ہے تے اللہ دے گھر وچ آیا ہے، اے بچہ آیا ہے تے مسجد دے اندر آیا ہے، تینوں تے خوش ہونا چاہیے۔ فلان دا بیٹا مسجد دے اندر نماز پڑھن واسطے آیا ہے، فلان دا بیٹا مسجد دے اندر اللہ دا ذکر کرن واسطے آیا ہے، فلان دا بیٹا مسجد دے اندر اللہ دے قرآن دی تلاوت واسطے آیا ہے، فلان دا بیٹا اللہ دے گھر اندر مسجد دے اندر قرآن دی تعلیم حاصل کرن واسطے آیا ہے۔ تیرا دل خوش ہو جانا چاہیے جویں پاک پیغمبر بچیاں نال پیار کر دے، ایویں تینوں بھی مسجد دے اندر جیڑا بچہ
آئے اندے نال پیار کریا کر اندے سر تے شفقت دا ہاتھ پھیریا کر میں صدقے جاواں میرے پاک پیغمبر بیٹھے ہوئے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نا اپنے نواسے دا بوسا لے رہنے اللہ دے نبی اپنے نواسے دا چہرہ پہ چوم دینے ایک بندہ کول بیٹھا ہے اللہ دے نبی دا صحابی ہے کہن لگیا محبوبہ میرے تے 10 بچے نے اللہ دے نبی میرے 10 بچے نے آج تک میں 10 بچیاں وچوں کدے بھی کسے دا چہرہ نہیں چومیا سونیا میرے 10 بچے نے میں تے کدے کسے دا بوسا نہیں لیا میرے آقا فرماندے نے لا یرحم لا یرحم لا یرحم ولا یرحم جیڑا رحم نہیں کردا اوندے تے رحم بھی نہیں کیتا جاندا جیڑا آپ رحم نہیں کردا اوندے تے بھی رحم نہیں کیتا جاندا حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا ایک بچے دا بوسا لے آئے پنڈ تو آن والا ایک بندہ ایک دیہاتی بندے نے دیکھے آئے اندے محمد صلی اللہ علیہ وسلم عجیب گالے تسی تے بچیاں دے بوسے بھی لیندے ہو اینا بچیاں نال پیار کر دے ہو اساں تے کدی انج اپنے بچیاں نال پیار نہیں کیتا بوسا نہیں لیا میرے آقا فرما دینے آنے والے اگر میرے رب نے تیرے دل وچوں رحم کڈ دیتا ہے تے میں محمد پھر کی کرا اللہ نے تیرے دل وچوں رحم کڈ دیتا ہے تے میں محمد کی کرا دیکھ بچے آدھے نال میرے نبی دا پیار تے محبت کتنی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اندر نماز پڑھ رہنے آپ نماز پہ پڑھ دینے نبی پاک علیہ السلام دے نواسے حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ مسجد دے اندر آ جان دینے میرے آقا سجدے وچ پہنے آپ دا نواسا جلدی دے نال میرے پیغمبر دی کانڈ پاک تے بیٹھ جاندہ ہے جدو نواسا میرے نبی دی کانڈ تے بیٹھ جاندہ ہے صحابہ اتار لگ دینے میرے آقا اشارہ فرمان دینے اس بچے نو بیٹھ لین دیو نا او میں صدقے جاواں میرے نبی دی کانڈ تے نواسا بیٹھائے تے میرے نبی نے اپنی نماز دا سجدہ ہی لمبا کر دیتا ہے کتنا پیار کیتا ہے کتنی شفقت کیتی ہے اللہ دے نبی اپنے بچیاں دے نال اینا نواسیاں نال سانو نبی درس دے کے چلے گانے میرے آقا ایک دن خطبہ ارشاد فرما رہنے آپ دے نواسیاں سرخ رنگ دا جبہ پہنے آئے انج کرو چل پہنے او ماں بھی تے کیسی مائے سیدہ فاطمہ جنہ دے متعلق آقا فرمان دے او لوگو فاطمہ تے میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے کون سیدہ فاطمہ میرے آقا فرمان دے نے لوگو جنتی عورتہ دی میری بیٹی سردار ہوئے گی او جنتی عورتہ دی سردار دا بیٹا ہے ماں بھی آلہ ہے بیٹے بھی آلہ نے او لوگوں ماں دیاں تربیتہ ماں اپنے کرو بچیاں نو تیار کر دیئے بیٹا تو آدھے نانا خطبہ دے رہنے چلو نا مسجد دے اندر حسن و حسین چھوٹے چھوٹے قدم اٹھان دے مسجد وال آ رہنے دروازے تے پہنچے نے میرے تیرے آقا خطبہ ارشاد فرما رہنے انج اچانک نظر پہ جان دیئے اللہ دے نبی نے جدو دروازے وال دیکھے آئے آپ دا نواسا
دروازے اگے ڈگی آئے میرے پاک پیغمبر کو ریا نہ گیا اللہ دے نبی خطبہ بند کر دیتا ہے میرے آقا منبر تو اتر دینے آپ نے اپنے نواسے نو اٹھایا اٹھا کے اپنے قریب بٹھا لیا تے نال اللہ دے قرآن دی آیت پڑھ دینے انما اموالکم و اولادکم فتنہ سبحان اللہ سبحان اللہ اور لوگوں میرے پاک پیغمبر دا بچیاں نال پیار ویکھ لے بچیاں نال محبت ویکھ لے اللہ دے نبی نماز پڑھ لگ دینے آپ دی نواسی امامہ آ جان دیئے پیاری زینب دی بیٹی ہے او بچیاں دا پیار آج نواسی وچ آگے آئے سیدہ زینب دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالیٰ عنہ انج مسجد دی اندر بچی آ جان دیئے میں صدقے جاوا میرے پاک پیغمبر دے صحابہ مسجد دے اندر نے اللہ دے نبی نے اس بچی نو اٹھا لیا آقا اٹھا کے اپنے کندھیاں تے بٹھا لیندے نے کیوں بٹھایا میرے مصطفیٰ نے اس بچی نو کندھیاں تے نبی نے کیوں اٹھایا عرب معاشرے دے اندر باپ بچیاں دے قاتل سن باپ زندہ بیٹیاں نو اپنے ہتھاں نال ٹویاں وچ دفن کر دینے والے میرے پیغمبر نے اپنی امت نو سبق دیتا میرے مصطفیٰ نے اپنی امت دی رہنمائی کی تھی اور کائنات دے لوگوں عرب والوں عجم والوں قیامت تک دے آن والوں اے بچیاں زندہ قبر وچ جان والیاں نہیں محمد تے اینا بچیاں نو اپنے کندیاں تے نماز پڑھ رہا ہے اور پتہ لگیا بچیاں دفن کر والیاں نہیں بچیاں دی شان تے مقام تے اللہ نے اتنا بنایا ہے کہ میرا محمد نماز پڑھ دیا بچی نو کندیاں تے اٹھا رہا ہے حضرات توجہ فرما لو اے ہے پیار میرے نبی دا اینا نواسی انہار اینا اپنے بچی آمدے نہار پھر میں نو یاد آیا پھر نبی پاک دا پیار ویکے اے کوئی ساڑھے جے مسلمان تے نہیں نا آج سیال کوٹ دا نوجوان اپنے یارہ سجنہ دے اندر بڑا فخر کر دے فخریاں گل کہندہ اور یار چھاڑنا تیرا بچہ تے تیرے برابر بیٹھ جاندہ تیرا بچہ تے تیرے نال گلہ باتا کر دے لیکن میں گھر چلا جاواں میری اولاد دی جرت نہیں کہ او نظرہ تا چک جال او کملیا اے تیرا کیڑا کمال ہے کمال تے اس بات دائنا کہ تو گھر جاویں تے تیرا بیٹا انتظار کردہ ہوئے کمال اس بات دائے تو اپنے گھر جاویں تیری بچی انتظار کر دی ہوئے باپ دا قدم کر لگ جائے تے بچے باپ دے چار چفیرے آ جائے باپ دا دل خوش ہو جاوے اے او دو ہے گا جدو باپ اپنے بچیاں نال پیار کردہ ہوئے گا اپنے بچیاں نال محبت کردہ ہوئے گا اور اے لہر پیدا کی تھی میرے نبی نے اپنے صحابہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر تشریف فرمانے اللہ دے نبی دے صحابہ بیٹھے ہوئے نے ایک بندہ میرے نبی دے سامنے بیٹھا ہے دوستہ ذرا توجہ کر لینا اے باپ نبی دے سامنے بیٹھا ہے ایک چھوٹا جیا بچہ پھول جیا بچہ ہے میرے نبی ویندے پہنے اے بچہ چھوٹا جیا کدی ادھروں اٹھ
اٹھدا ہے اپنے ابو دے اس پاسے آ جاندا ہے کدی ادھروں چلدا ہے اپنے ابو دے کھبے پاسے جا رہا ہے میرے محبوب پیغمبر نبوت والیاں اکھاں نال اس بچے دی حرکات ویکھ رہے نے ایندا انداز ویکھ رہے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نال اس بچے دے باپ نو مخاطب ہو جاندے نے او ساتھیا مینوں اے تے دسنا اے تیرا بچہ ہے آندا سونیا میرا بچہ ہے میرا بچہ ہے میرے آقا نے فرمایا تینوں اپنے بچے نال کنا کو پیار ہے تینوں اپنے بچے نال کنا کو پیار ہے باپ دا جواب سنتے طرف جانا باپ میرے نبی نو جواب دیندا ہے آندا ہے اللہ دے نبی جنہ مینوں اپنے بچے نال پیار ہے میرا اللہ اونا تواڈے نال پیار کر لوے او کنا پیار ہوئے گا تو سمجھیا نہیں میری بات تے غور نہیں کیتا میرے آقا فرماندے نے اس بچے دے نال اپنے بیٹے نال تینوں کنی محبت ہے کنا کو پیار ہے تے باپ کہندا ہے اللہ دے نبی جی جنہ مینوں اپنے پتر نال پیار ہے جنہ مینوں اپنے اس بچے نال پیار ہے میرا رب اے اللہ میرا رب اونا ہی تواڈے نال پیار کر لوے اور لوگوں محبت دی انتہا ہو گئی ہے تے میرے پاک پیغمبر دا دل خوش ہو جاندا ہے کچھ دن گزرے نا او بندہ میرے نبی دی مجلس وچ نہیں بیندا اے بھی گل یاد رکھ لے اور جدو دین دی مجلس وچ آئے اپنے بچیاں نو نال لے کے آیا کر نماز پڑھن واسطے آئے بچیاں نو مسجد وچ لے کے آیا کر جلسہ سنن جائے بچیاں نو نال لے کے جایا کر اس صحابی بچے نو میرے نبی دی مجلس وچ لے کے آندا ہے ایک دن آقا نے ویکھیا او بندہ نظر نہیں آیا میرے آقا فرماندے نے میرے صحابہ کئی دن ہو گئے نے او بندہ جیڑا میری مجلس وچ بیٹھیا کردا اوندا چھوٹا جیا بچہ اپنے ابو نال کھیلیا کردا سی او بچہ بھی نظر نہیں آ رہا اس بچے دا باپ بھی نظر نہیں آ رہا صحابہ عرض کردے نے سونے اس بچہ جیڑا اس صحابی دا بیٹا تے فوت ہو گیا ہے اس بندے دا بیٹا رب نو پیارا ہو گیا ہے اللہ دی قسم اے تے انہاں نو پتہ ہے جنہ ماں پہ ہم دے سامنے بچے ہم دے جنازے اٹھ گئے نے بچہ جوان دا جنازہ اٹھ جائے ماں پہ ہم دے لاک ٹوٹ جاندے نے بچے چھوٹے دا جنازہ اٹھ جائے ماں پہ ہم دیاں کمرہ چک جاندیاں نے او دوستہ نہیں تے سورہ یوسف کر پڑیا کر یعقوب نبی دے 12 بیٹے نے 11 سامنے بے نظر آندے نے ایک پتر ہی نظر نہیں آیا پیارا یوسف ہی اکھا تو بچھڑے آئے اولاداں دی محبت پیار کتنا ہوندا ہے باقی جوان سامنے نظر آ رہے نے ایک یوسف نظر نہیں آ رہا تے میرے یعقوب علیہ السلام ایک پتر دی جدائی اندر اپنی آنکھائیں کھو بیٹھے نے اکھاں دا نوری کھو بیٹھے نے اللہ دے نبی نو صحابی آندے نے محبوب وہ بچہ فوت ہو گیا ہے وہ پیار دیا بچہ فوت ہو گیا ہے جیڑا تو آڈی مجلس اندر اپنے باپ نال کھیلتا ہے تے میرے آقا فرماتے نے میرے صحابہ چلو نہ ذرا اس پروانے دے گھر چلے جائیے اللہ دے نبی بھی جا رہے ہیں آپ دے صحابی بھی جا رہے ہیں اس بندے نو جا کے مل دینے تے آپ فرما دینے تیرا بچہ فوت ہو گیا ہے اکھا وچوں آنسو ڈول پہنے میرے نبی دے سامنے رون لگ پیندا ہے آندا ہے اللہ دے نبی وہ میرا کھیلن والا پھول جیڑا ہے وہ غائب ہو گیا ہے میرا بیٹا میرے تو جدا
جدا ہو گیا ہے تے آقا نے فرمایا ہے میرے پروانے مینوں تے دسنا تیرے دل دی خواہش تے تمنا کی ہے اگر وہ بچہ رہندا تو دنیا دا فائدہ حاصل کر لیندا اے ٹھیک سی یا تیرا بچہ فوت ہو گیا ہے اللہ نو پیارا ہو گیا ہے میرے پروانے یا تو اے چاہنا ہے جیڑا بچہ چھوٹا جیا فوت ہویا ہے قیامت دا دن ہوئے جنت دے دروازے تے کھلوتا ہوئے اے میرے پروانیا او بچہ تینو آوازہ مار کے رب دی جنت وچ لے کے چلا جائے اے چاہنا ہے صحابی رسول طرف جاندہ ہے آندہ ہے سونیا بچہ فوت ہو گیا ہے ان میرے دل دی خواہش ہے میرے دل دی تمنا ہے کہ میرا بچہ قیامت دے دن جنت دے دروازے تے کھڑا ہوئے میں نو آواز مارے تے میرا بیٹا پکڑ کے رب دی جنت وچ میں نو لے جائے میں اس بات تے راضی تے خوشا میرے آقا نے فرمایا او پروانے پھر اللہ انجی کر دے گا کی مطلب ہے کہ اے تیرا بیٹا جیڑا فوت ہو گیا ہے تیرا پھل جیڑا تیریاں کھاتوں جدا ہو گیا ہے جنو سنگ دا سے تے خشبو آئے جیڑا بچہ تیرے نال کھیل دا سی تیرے تو جدا ہو گیا ہے اللہ دے نبی فرمان دینے پروانے پھر تو صبر کر جاؤ اللہ دی رضا تے راضی ہو جاؤ اے بچہ تیرا ہاتھ پکڑ کے قیامت نو رب دی جنت وچ لے جائے گا نال میرے آقا نے فرمایا اور لوگوں جن دے 3 بچے چھوٹے نابالغ فوت ہو جائے ماں باپ صبر کر دائے ثواب دی امید رکھ دائے اے بچے قیامت دے دل ماں باپ دا ہاتھ پکڑ کے جنت وچ لے جانگے 2 بچے فوت ہون تد بھی جنت وچ لے جانگے ایک بچہ فوت ہو گیا ہے ماں باپ نے صبر کر لیا ہے اے بچہ جنت وچ لے کے چلا جائے گا اگلی گل میرے آقا نے بڑی پیاری کہہ دیتی ہے فرمایا جیڑا بندہ کسے دا بچہ فوت ہو گیا ہے کسے دا باپ فوت ہو گیا ہے انہوں کوئی غم پہنچ گیا ہے ان دے گھر جا کے تعزیت کر دائے انہوں حوصلہ دیندہ ہے میرے نبی نے فرمایا جے او سیال کوٹیا جایا کر اے نہ کیا کر مینوں کیے مرے آئے تے اوندہ مرے آئے صدمہ تے انہوں ہوئے گا مینوں کیے امدہ فیدہ اسلام نے کی دسے آئے میرے آقا فرماندے نے اگر بندہ کسے دے کر جاگے تعزیت کر لیندہ ہے اللہ دے نبی نے فرمایا ان دے کر جا کے انہیں تعزیت کیتی ہے اللہ انہا خوش ہو جائے گا او تعزیت کرن والے نو اللہ قیامت دے دن سبز رنگ دا ریشمی جوڑا عطا کر دے گا کسے دے کر جا کے تعزیت کرن والے نو اللہ سبز رنگ دا قیامت دے دن جنتی جوڑا عطا کرے گا تے لوگ ویکھ کے اس دے جوڑے تے فخر کرنگے تے نال کہنگے اللہ اے جوڑا مینوں بھی مل جائے سبحان اللہ پھر میں کیوں نہ رب دے قرآن دی دعائی دیواں ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما دعا کریا کر اللہ بیٹا دے وے تے نیک دے وے اولاد دے وے تے نیک دے وے نیک اولاد غم دی ٹھنڈک ہویا کر دیئے بچیاں نال پیار کریا کر بچیاں نال محبتہ کریا کر اللہ دی قسمیں کران دے انداز بدل جان دینے جدو ماں باپ اپنے بیٹیاں نال دوستانہ ماحول بنا لے گا پھر بچے نو بار جا
کے دوستیاں پان دی ضرورت نہیں رہ جائے گی. دوستانہ مول بناؤ اپنے بیٹے آندے نال. آویخ میرے نبی دی محبت بچیاں نال. اللہ دے پاک پیغمبر بخاری مسلم اندر موجود ہے. آقا فرماتے نے میں نماز پڑھان واسطے آندہ اور میرے تیرے پیغمبر دی حالت ویکھ لے, انداز ویکھ لے. آقا فرماتے نے میں نماز پڑھان واسطے آنا, نماز شروع کر لینا. میرے دل وچ خیال ہوندہ ہے آج نماز اندر میں بڑی لمبی قرات کرانگا, زیادہ قرآن دی تلاوت کرانگا. سبحان اللہ سبحان اللہ. آقا فرماتے نے میں نماز پڑھنا پیا, قرآن دی تلاوت شروع کرنا وا. جدوں میں تلاوت کر رہا ہونا پچھلیاں صفحہ دے اندر بچیاں دے رون دی آواز میرے کنا وچ پہ جاندی ہے. او لوگو رب نے ایویں تے نہیں آکھیا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. میرے آقا فرماندے نے نماز پڑھان دیا قرات کر دیا جدو میرے کنا تے اندر چھوٹے چھوٹے بچیاں دے رون دی آواز آ جاندی ہے. میرے آقا فرماندے نے میں پھر قرات نو بڑا چھوٹیاں کر دینا. کیوں نبی قرات چھوٹی کر رہا ہے؟ اللہ دے نبی اگلی گل فرماندے نے میں قرات اس واسطے چھوٹی کر دینا, نماز اس واسطے چھوٹی کر دینا کہ بچہ رو رہا ہے, بچہ رو رہا ہے, اندے رون دی وجہ نال اندی ماں نو تکلیف پہنچے گی. بچہ رویا ہے اندی ماں نو تکلیف پہنچے گی. اور لوگوں ذرا سوچو تے صحیح نا میرے نبی نے کنا خیال رکھیا ہے. فرمایا بچہ روے گا ماں نو تکلیف پہنچے گی, میں اس واسطے نماز چھوٹی کر دینا وا. آیا پھر میں گل مکا دے وا. او سیال کوٹیا ذرا سوچتے صحیح اے پاکستان و پاکستان جیڑا اسلام تے نام تے بنے آئے, پاکستان و پاکستان جیڑا کلمے دی بنیاد تے بنے آئے, پیغمبر دے نام تے بنیا, رب دے رسول دے نام تے حاصل کیتا گیا ہے. اور ساڈا نبی ساڈا رہبر ساڈا رہنما بچیاں تے اتنا مہربان ہوئے, بچیاں دی ماواں تے اتنا مہربان ہوئے. میرا نبی تے بچہ روے تے نماز چھوٹی کر دے وے, میرا نبی بچہ روے قرات چھوٹی کر دے وے. میرے پیغمبر بچہ روے تے ماں دی تکلیف دی وجہ تو نماز چھوٹی کر دے وے. سیال کوٹیا ذرا سوچ دے صحیح نا پچھلے ہفتے دے اندر لاہور دے پارک دے اندر بمب دھماکہ ہو گیا ہے, خود کش حملہ ہو گیا ہے. ہائے ہائے او مسلمان طرف جا, اس لاہور دے اس پارک دے اندر تیری آنکھاں نے منظر ویکھے آئے, ادھر اے منظر لے آ, ادھر میرے پیغمبر دی نماز دا منظر سامنے لے آ. نبی بچیاں دا رونا ویکھے نماز تے قرات چھوٹی کر دے. ادھر لاہور پاکستان دا لاہور ہے, کوئی انڈیا کسے غیر ملک نہیں. اس پاکستان دے اندر صرف بچہ رویا ہی نہیں, آئے ہائے اس پارک دے اندر صرف بچہ رویا ہی نہیں جے, بچیاں دیاں شارگ کٹ دیتی گئی ہے. جدو بچیاں تڑپ گئے نے, بچیاں دے گلے تڑپ گئے نے, بچیاں دے گلے کٹے گئے نے, بچیاں دے ہاتھ دے پیر کٹے گئے نے. او جنہ ماواں نے اپنے پتران دیاں لاشاں ویکھیاں نے, جنہ ماواں نے لاہور دے اس پارک دے اندر اپنے پتران دے بازو کٹے ویکھے نے, جنہ ماواں نے اپنے پتران دیاں شارگاں کٹیاں ویکھیاں نے. او لوگوں صرف آنسو نہیں, جنہ ماواں نے لاہور دے
मुबारक दे अंदर अपने बच्चियां दियां खून दियां ततीरियां चलदियां वेखियां ने उन्हां मावां दा की बनया होएगा। फिर मैं क्यों ना कवा ओ पाकिस्तान दे हुक्मरानों की सोचदे हो अगर वजीर आजम पाकिस्तान दे किसे शहर दे अंदर जाना हो इनदे अगे भी गड्डियां इनदे पिछे भी गड्डियां दा पहरा इनदे अगे फौज पुलिस दा पहरा और पाकिस्तान दे वजीर आला ने अगर घरों बाहर निकलना हो अपनी हिफाजत वास्ते तू पुलिस दा पहरा मुकर्रर कीता अपनी हिफाजत वास्ते तू फौज दा पहरा मुकर्रर कर लिया। सदरे पाकिस्तान निकलदा है अपनी हिफाजत वास्ते पुलिस ते फौज दा पहरा लगवांदा है। दुनिया दा जज निकलदा है अपनी हिफाजत वास्ते फौज दा पहरा लगवा लेंदा है। और इन्हां वजीरां दा अगर कोई घर दा फर्द निकलदा है उनदा पहरेदार बन जांदा है। तैनू अपनी जान दा फिक्र है अपनी बीवी दी जान दा फिक्र है अपने बेटियां दे जान दा फिक्र है। और मैं कित्थों तलाश करके फारूक आजम जैसा हुक्मरान ले आवा फारूक आजम जैसा जर्नैल तलाश करके ले आवा। कौन फारूक आजम जिन्होंने फरमाया सी और मैनू खतरा है मेरे दौरे इक्तदार के अंदर मेरे दौरे खिलाफत के अंदर अगर एक कुत्ता भी भुखा मर जाए मैनू डर है किधरे क़यामत दे दिन रब दे दरबार में पकड़ ना हो जाए। और पाकिस्तान दे हुक्मरानों अगर तुसी पाकिस्तान दी रिया दी हिफाजत नहीं कर सकते बल्कि नहीं कर सकते ना पाकिस्तान दी रिया दी हिफाजत कर सकते हो ना इस्लाम दी हिफाजत कर सकते हो। जेड़ा इस्लाम दी हिफाजत भी ना करे अपनी कौम दी हिफाजत भी ना करे ओनू हक की हासिल है वो मुसलमान दा हाकम बन जाए मुसलमाना दा पाकिस्तान दा हुक्मरान बन जाए। और मैं ते तरफ के कहना आहा नवाज शरीफ हो शहबाज शरीफ हो कोई सियासतदान हो उन्हां दे बेटे उन्हां दियां बेटियां साडे इस्लामी बेटे भाई ने अल्लाह दी कसम है उतना ही दर्द है पर काश इन्हां हुक्मरानां नू इन्हां तरफ दे बच्चियां नू देख के दर्द पैदा हो जांदा इन्हां मासूम बच्चियां दे लाशें तड़पते देख के हुक्मरानां नू दर्द पैदा हो जाता। और जिस पैगंबर दा कलमा पढ़िया है वो पैगंबर दे बच्चियां दा रोना ना बर्दाश्त कर सके बच्चियां दा चिल्लाना नमाज विच बर्दाश्त ना कर सके। ओ हुक्मरानों तुसी बच्चियां दे गले कट्टे किस तरह बर्दाश्त कर रहे हो इस वास्ते मेरे भाई मैं गल मुका दिया ये बच्चे बड़ी कीमती शय है औलाद बड़ी वड्डी नेमत है इहदे नाल प्यार कर बच्चा अपना है तद भी प्यार कर बच्चा दूसरे दा है तद भी प्यार कर। और मैं ते कहांगा बच्चा गैर मुस्लिम दा भी है बच्चा उहदे नाल प्यार कर। मेरे पैगंबर मैदान जिहाद अंदर जांदे आप अपने सहाबा नू फरमांदे मेरे सहाबा किसे औरत ते हमला नहीं करना किसे काफिर बच्चे थे किसे मुशरिका बच्चे थे मासूम बच्चे थी गर्दन नहीं कटनी वो बड़ा बदमाश है वो बड़ा काफिर है वो बड़ा लानती है जिन्हें मुसलमान दे शहर दे अंदर मुसलमाना दे पाकिस्तान दे अंदर बम धमाका करके मासूम बच्चियां दियां लाशां नू तड़फाया है। अल्लाह नू जलील कर दे अल्लाह उनका सत्यानाश कर दे अल्लाह जिन्हें तैयार करके ऐसे बदमाश नू बच्चियां दी मौत दा सबब
بنایا ہے اللہ انہاں نو تباہو برباد کر دے اللہ جڑے بچے ہم دے لاشے اس جگہ تو اٹھے نے انہاں دے ماں باپ نو صبر جمیل عطا فرما دے باقی جوان بزرگ جو اس مقام تے فوت ہو گئے اللہ تو مالک ہے اچانک موت آ گئی ہے اللہ شہادت دا رتبہ دے دے انہاں دے گناہ معاف کر جا اور ملک صاحب دی کانفرنس دی اندر آنے والے میرے بزرگوں میرے بھائیوں میں باتیں کر جاوا اپنے بچیاں نال تو پیار کر میرے پیغمبر دی طرح میرے نبی دی تعلیم دی طرح اپنی اولاد نال محبت کر پیار کر انشاءاللہ جدو تیرا پیار تیری محبت تیری اولاد نال ہوئے گی اے اولاد واقعی تیری اکھاں دی ٹھنڈک بن جائے گی الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم اشف مرضانا ومرض المسلمین یا اللہ جتنے تیرے بندے تیریاں بندیاں بیمار نے اللہ سب نو شفا کاملہ عاجلہ عطا فرما یا میری اللہ دکھیاں دے دکھ درد دور فرما اللہ مصیبت زدہ دیاں مصیبت رفع فرما یا میری اللہ پریشان حابل دیاں پریشانیاں دور فرما یا اللہ دکھاں میں چکرے ہوئے بندیاں دے اللہ دکھ ہٹا کے تے تو مال کا سخ نصیب فرما یا اللہ جنہ کو اولاد نہیں اللہ انہوں نرینہ اولاد عطا فرما یا اللہ جڑے کر کوٹھیاں بنگلے اولاد تو خالی نے اللہ انہاں کرا دے اندر اولاد والیاں رون کا نصیب فرما عرشہ والے اے اولاد دے خزانے تیرے کو اللہ تینوں تے اولادہ دی لوڑ نہیں اللہ جنہاں نو لوڑے انہاں دیاں لوڑا تو آپ پوریاں فرما اللہ تیرے خزانے اندر تھوڑ کوئی نہیں جنہ کرا وچ اولاد دی تھوڑے اللہ اپنے خزانے وچوں نہ دیاں تھوڑا پوریاں فرما یا میرے اللہ کہ میریاں پینا بیٹیاں دکھی نے اللہ اولاد تو دی دیتی اللہ لوگ تکے دے کے کٹ دیم دینے طلاقہ دے دیم دینے عرشہ والے او دکھی بیٹی جائے تے کدھر جائے اللہ نہ دکھی پینا نو اولاد دے کے سخ نصیب فرما یا اللہ سانو تے ساڑیاں اولادہ نو نیک بنا اللہ ایمان دی دولت نصیب فرما یا اللہ سانو ساڑیاں اولادہ نو 5 وقت دا نمازی بنا اللہ بچے بچیاں نو ماں باپ دا فرما بردار بنا یا اللہ جنیاں گستاخ بے ادب اولادہ ماں پیاں دیاں ہو گئیاں نے اللہ اونا اولادہ نو ماں باپ دا خدمت گزار بنا یا میرے اللہ جڑے ساڑے مسلمان پینا بھائی مواحد بچے جوان بڑھے فوت ہو گئے نے اللہ انہاں سب دے گناہ معاف فرما اللہ سب دی بخشش فرما اللہ سب دی قبرانو جنت دے باغ بنا یا میرے اللہ جڑے تیرے تھر دے تیوانے اللہ تیرے بندے تیریاں بندیاں تیری رضا واسطے کار بستر چھڑ کے اللہ تیرے گھر دے مہمانہ بیٹھے نے اللہ اپنے نہ بندے بندیاں دا آنا قبول فرما اللہ ساڑا بیٹھنا سننا سنانا قبول فرما یا اللہ قیامت دے دن ساڑے واسطے اے مجلس ذریعہ نجات بنا یا اللہ پیغمبر دا سانو قیامت دے دن ساتھ نصیب فرما اللہ حوض کوثر دے جام نصیب فرما اللہ محبوب دے ہتھو حوض دا پانی نصیب فرما یا اللہ جدو کوئی صاحبان نہیں ہونا اللہ اس دن اپنے عرش دا سانو فقیرانو سایہ نصیب فرما یا اللہ اس کرنو قیامت تک آباد فرما اللہ جو تیرے کرنو آباد کر دینے جس انداز نال آباد کر دینے اللہ انہاں دے کر تو آپ آباد فرما اللہ سب دے کراتے اپنی رحمتہ دے نزول فرما اللہ ساڑے
گھراں وچوں شر نو دور فرما یا اللہ میرے بزرگ مولانا ملک منیر صاحب دیاں انہاں دے رفقا دیاں محنتاں کو یا اللہ قبول فرما اللہ خالص تیری رضا واسطے اللہ دے راہ دیا محنتاں نے اللہ قبول فرما یا اللہ سی بڑے پاپی گناہگارا پر اللہ سی گناہگاری صحیح پر اللہ تو تے بخشن ہارے اللہ تو تے غفور رحیم ہے اسی گناہ کر دے تھک جانے ہاں اللہ تو رحمت دی نظر کردہ نہیں اکدا اللہ ساڑے گناہ نہ وے اللہ ساڑیا غلطیاں نہ ہوئے شاہ ساڑیا خطاوہ نہ وے غفور رحیم ربا ساڑے گناہ نہ وے اللہ اپنی غفور رحیمی والوے اللہ کی بتائے آج تیرے کردے مہمان دی آخری رات ہوئے اللہ ساڑے دل تے تو آپ دلیر کر دیتے آکھیا میرے بندے میری بندیوں گناہگار میرے اگے ہاتھ بننے میں نو شرم آ جاندی ہے اللہ تو تے شرم رکھن والا اللہ سی گناہ کر کے بھی شرم نہیں کر دے اللہ تو تے ساڑے ہتھاں دی لاج رکھن والا اللہ سی تیری نافرمانی بغاوت کر کے بھی شرم نہیں کر دے شاہ اپنے بندے تے راضی ہو جا اللہ ساڑے گناہگار اٹھے ہاتھ ربا واپس نہ کری اللہ ساڑے گناہ جتنے بھی نے اللہ جے ہو جے بھی نے اللہ جتنے بھی بڑے گناہ اللہ تو کڈا مہربان ساڑے گناہاں نو چھپا دیتا ہے اللہ ساڑے عیباں نو چھپا دیتا ہے اللہ ساڑی کرتوتاں نو ظاہر نہیں کردا اللہ پھر تو کڈا مہربان ہے اللہ ساڑے عیباں تے جویں دنیا تے پردے پا دیتے نے اللہ قیامت نو بھی پردے پا کے اللہ تو سانو اپنا دیدار نصیب کر دے اللہ اپنا دیدار نصیب کر دے اللہ ساڑے عمل اس لائق نہیں پر اللہ جدو تیری رحمت ویکھنے دل دلیر ہو جاندہ ہے اللہ تیرے نبی فرمایا رب دی رحمت نال گل بن جائے اللہ ساڑے تے رحم کر دے اللہ ساڑے تے رحم کر دے اللہ قبر دے عذابہ تو ڈر آندہ ہے اللہ محفوظ کر لئی اللہ قبر دے سپا ٹھویا تو ڈر آندہ ہے اللہ سانو فقیرانو اپنی رحمت نال بچا لئی اللہ جہنم دی آگ تو ڈر آ رہے ہیں اللہ تو سانو اپنی رحمت نال بچا لئی اللہ تیرے نبی دا پروار یاد آیا اللہ تو آپ ہی کیا میرا بندہ رو پوے مکھی دے پر جنہ آسو سٹ دے میں ہوندے تے جہنم دی آگ حرام کر دینا اللہ مجمع کیوں نہ روے مرد بچے اللہ کیوں نہ رون میری ماوا اللہ کیوں نہ رون میری بیٹیاں پہنا اللہ عائشہ امی عائشہ بھی جہنم دی آگ نو یاد کر کے رو پیا اللہ کیوں نہ رون میری مسلمان پہنا سیدہ فاطمہ جہنم دی آگ نو یاد کر کے چیخا مار جا دیا اللہ کیوں نہ رون میرے ویر میرے بزرگ جہنم دی آگ نو یاد کر کے راتہ دیا طریقہ اندر میرے محمد آسو گرا لیندے میرے نبی دیا کھوچو آسو بہ جاندے اللہ تیرے بندے تیری بندیا اللہ معصوم بچے بچیا اللہ جو تیرے گھر وچ بہ کے اللہ جہنم دی آگ تو ڈر کے رو رہنے اللہ معاف کر دے اللہ معاف کر دے یا اللہ کی پتہ ہے ساری زندگی دی آخری التجا ہوئے اللہ زندگی دی آخری پکار ہوئے اللہ جب تیرے در تو اسی خالی تر گئے سانو کون خیر پان والا بادشاہ کوئی بادشاہ کوئی نہیں اللہ تیرے جیا خالق کوئی نہیں اللہ تیرے جیا مالک کوئی نہیں اللہ تیرے جیا مالک کوئی نہیں اللہ تیرے جیا غفور رحیم کوئی نہیں شاہ
اپنے فقیر بندیاں نو معاف کر دے سن ساڈی فریاد سن ساڈی اللہ ساڈی ستی ہوئی قسمت جگا ساڈی اللہ اگر تو نے ساڈا مقدر نہ بدلا بتا تیری کامل نظر کس لیے ہے اللہ اگر تیرے دیوان یوں لوٹ جائے اے در کس لیے ہے اے کر کس لیے ہے ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ وآل بیتہ اجمعین